اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال نیں میرے بھین بھائیو؟ امید کرنا تسی ٹھیک ہوسو تے الحمدللہ تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک ہیں۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو خوش رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، ساڈی دعاواں ہمیشہ تہاڈے نال نیں۔ ہاں جی امی جی، کی بنا رہے ہو؟ اج پتر چنیاں دی دال تے پالک تے آلو بناؤں گا۔ اچھا۔ ہاں جی۔ آہ آلو پالک کٹے پئے نیں۔ آہ مسالہ بنیا پیا۔ ٹھیک۔ تے اوہ دال چنیاں دی ابلدی پئی؟ ہاں جی، آہ دال ابلدی پئی۔ ٹھیک ہو گیا امی جی۔ تے ایہہ کتنے ٹائم تک ابل جاسی دال؟ ایہہ پتر ہور 5-10 منٹاں تے ہی ہو جانی دال۔ ہاں جی، تے امی ہوری دال ابال رہے نیں تے باجی ہوری ادھر کپڑے دھوندے ویندے نیں۔ ماشاءاللہ کافی سارے کپڑے انہاں دھو لئے نیں۔ دھپ وی بڑی تیز ہے تے ہلے باجی ہوری کپڑے دھوندے ویندے نیں۔ ہاں جی باجی۔ السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیو؟ امید کرنے آں کہ تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ اسی ٹھیک ٹھاک ہیں۔ اج ماشاءاللہ دھپ چون نکلی کھلوتی ہے، میں آکھیا چلو بچیاں دے کپڑے کافی سارے دھوون والے پئے، میں آکھیا چلو دھو لویے۔ نال امی ہوراں دی طبیعت خراب ہے، میں آکھیا چلو دال شال رکھ کے اتے تسی تھوڑی دیر ابال لو، تے میں چلو اتنا چر کپڑے کوئی دھو لینی آں۔ دال ابل جاندی تے میں سالن بنا لیساں۔ ٹھیک ہو گیا باجی۔ ہاں جی امی جی، دال ابلی کہ کوئی نہیں ہلے تک؟ دال ابل گئی؟ ہاں جی، لاہ لئی دال۔ ٹھیک ہو گیا۔ اچھا باجی، دال تیار ہو گئی ہے، تسی بے شک ہن کپڑے چھڈ دیو تے آ کے تے مطلب سالن پکاؤ تے امی ہوراں نوں ریسٹ کرواؤ، امی ہوری ریسٹ کرن۔ ہاں جی امی جی، تے اتے کی رکھے نیں؟ اتے پتر گھیو رکھیا ہے۔ اچھا، گھیو وغیرہ رکھ دتے نیں۔ ٹھیک ہو گیا۔ تے امی جی تسی چھاں تے آ جاؤ تے باجی ہوری سالن پکا لیندے نیں۔ ٹھیک ہے۔ ہاں جی باجی، مسالہ ہو گیا؟ ہاں، پیاز بھجے کھلوتے نیں، میں وچ پاؤں مسالہ جیہڑا کٹیا، تھوم تے ادرک تے سبز مرچاں تے رکھیاں مرچاں پائیاں۔ ہاں جی، تے ہن باجی ہوری سالن پکاون آ گئے نیں، امی ہوری اودھر چلے گئے نیں چھپر وچ، تے باجی ہوری سالن بناندے پئے۔ وچ پاؤں سبزی۔ سبزی پاؤ نیں؟ ہاں جی، آلو تے پالک پاؤں، دال ابلی ہوئی ہے، جھٹ ٹھہر کے پاساں، کیونکہ اوہ ابلی ہوئی، اوہ گلی ہوئی ہے، تے پالک تھوڑی جہی گل جاسی تے مڑ وچ پاساں دال۔ میں آکھیا چلو امی ہوری ریسٹ کر لون گے، دھپ تے دال انہاں ابالی۔ سانوں لیٹ کافی ہو گئی۔ چلو کوئی نہیں۔ ہاں جی، تے نال باجی ہوراں تندوری وی بال دتی۔ ہاں جی، تندوری وی بلدی پئی۔ بال دتی۔ میں آکھیا چلو نال تندوری بل جاسی تے نال سالن بنا لیساں۔ تے چلو امی ہوری سکون کردے پئے نیں، چلو جھٹ سکون کر لویں۔ انہاں نوں کھیچل کھوچل نہیں کرانی۔ امی ہوراں دا بوٹ وی لاہ گیا اگلا، تے تھوڑا جیہا کم کیتا انہیں تے اوہ بوٹ لاہ گیا، انہاں دا جوڑ جیہا نکل گیا امی ہوراں دا۔ تے اوہ پرسوں پٹی کرا لیاندی، تے اج فیر وی ضد نال امی ہوری بہہ گئے چولہے تے، اس چلو تسی کپڑے دھو لو۔ دوپہر آ گئے تے میں کوئی چولہے تے بہہ کے کر لینی۔ چلو۔ ہاں جی باجی، تے ہن کتنی اک دیر تک پک جاسی؟ بس ایویں 10 منٹاں تک بھج جاسی۔ اس توں بعد آپاں دال پا دیساں تے نال تندوری بل جاسی۔ ٹھیک ہو گیا باجی۔ ہاں جی، تے ایہہ تندور بلدا پیا تے ایہہ باجی ہوری ادھر مطلب سالن پکا رہے نیں۔ دھپ وی بڑی تیز ہے۔ ہاں جی، اج دھپ وی کافی نکل آئی۔ میں تاں آہنی مصطفیٰ، امی ہوراں دی طبیعت خراب جی رہندی ہے، تسی آپدی گھر دی نوں لایا، کیونکہ باہر وی محنت مزدوری کرنی ہوندی ہے، گھر دا وی کرنا ہوندا۔ میں امی دا خیال کرساں، باہر دی محنت کراں کہ چولہے دا کراں؟ کوئی نہیں باجی، اوہنوں لے آساں سہی، پر مڑ اوہدی اگوں گلاں وی تاں اوہو جہیاں ہی ہن نا۔ چلو کچھ نہیں ہوندا، آپے مڑ جتھے گھر بنانے ہون یا گزارا کرنا ہووے، مڑ ایویں جی تے ہوندی ہے۔ چلو جیہڑا وی وادھا گھاٹا ہے، حساب کتاب لا کے تسی آیا ہو۔ ہاں جی، تے میری جو بیگم ہے نا، اوہ میرے نال رس کے چلی گئی ہوئی ہے عید توں پہلے دی، مطلب میرے ایہہ چینل بناون توں پہلے دی رس کے میرے نال گئی ہوئی ہے۔ تے الحمدللہ جو اقرا فاطمہ تے مومنہ ہے نا، اوہ میرے کول نیں، کیونکہ اقرا تے ماشاءاللہ ہن روٹی وغیرہ کھاندی ہے جی وڈی ساری، تقریباً اوہ 3 سالاں دی ہو گئی۔ تے جو مومنہ ہے نا، اوہ فیڈر پیندی ہے، اس وجہ توں میں اوہنوں اپنے کول ہی رکھ لیا۔ تے بیگم میری وی آکھیا بھئی توں ایہنوں کول ہی رکھ، انہاں نوں توں ہی سانبھنا ہے۔ تے میرے نال اوہدی لڑائی اس گل دی ہے کہ توں کردا کماندا کجھ نہیں، یا مطلب کم دھندا نہیں کرنا۔ مڑ ہن میری کنڈیشن ایہو جہی، امی ہوری مینوں کم کرن ہی نہیں دیندے، کیونکہ میں زیادہ کم نہیں کر سکدا اس وجہ توں۔ تے کوئی نہیں، اللہ پاک خیر کرسی باجی، اوہنوں انشاءاللہ العظیم 10 محرم توں بعد جا کے تے لے آساں۔ چلو، 10 محرم توں بعد جانے، کوئی اوہدی امی نال گل بات کر کے کوئی نقصان بھی ساڈے لو ویکھ تے سیانی بن۔ او جانے دھیاں گھر وسدیاں سوہنیاں لگدیاں نے۔ نالے تہاڈے گھر امیدواری، پتہ نہیں رب دا کی نظام ہے تے کی کم ہونا ہے۔ چلو، آدے گھر اس جو وی ہویا، آدی اکھیں سامنے تے ہوسی۔ اللہ پاک خیر کرسی باجی، لے تے آنے آں اک واری، 10 محرم دا دن گزر جاندا ہے نا۔ ہاں، بس اس توں بعد جانے آں۔ اس توں بعد جا کے تے میں اوہنوں لے آساں۔ ٹھیک۔ ہاں جی، تے امی ہوری ادھر ریسٹ کردے پئے نے، ایہہ ویکھو۔ ایہہ چھاں تے بیٹھے نے، کول بھائی ہوری وی ہن۔ ماشاءاللہ، اقرا تے مومنہ وی وندے نے۔ آہ مومنہ کھیل رہی اپنے فیڈر نال۔ تے خالہ ہوری وی بیٹھے نے۔ ہاں جی امی جی، ہن آرام ہے ایتھے چھاں تے؟ ہاں جی۔ ہن تینوں پتر درد بڑی چھٹی کھڑی، اج پٹی کھول دتی، تیسرا دن ہو گیا۔ تے ہتھ نوں درد ہے میرے نوں۔ کوئی گل نہیں امی، ہنے جا کے نا شام تک پٹی فیر کرا لیساں۔ تے باجی ہوری آہندے نے کہ اپنی بیوی نوں لے آ، بیگم صاحب نوں، بھئی امی ہوراں دی طبیعت خراب رہندی، نالے کم دھندا کرن وچ مڑ مطلب اوہ وی نال کم کرایا کرسی۔ نالے باجی ہوراں لیبر نوں جانا ہوندا اس وجہ توں۔ ہن تسی کی آہندے نے بھئی لے آئیے انہاں نوں؟ لے آ میرا پتر، اللہ خیر کرسی، امیدواری وی ہے، اللہ دی ذات بچہ دیسی، گھر آپ دے اکھیں دے اگوں ہوسی، لے آ، ہو جانے ضداں چ کچھ نہیں لبھدا میرا پتر۔ امی جی، تہانوں پتہ ہے بھئی میری طرفوں تاں کوئی ضد نہیں، ضد ہے تاں انہاں دی ہے۔ تے باقی مڑ وی جا کے ویکھ لیساں، جے آون دتی انہیں تے ٹھیک ہے، نہیں تے مڑ جویں رب نوں منظور ہوئی ہونا تے اوویں ہی ہے نا۔ اللہ خیر کرسی، نہیں آخر بہن ہے، کچھ تاں لاج رکھسی نا۔ آ جاسی، تسی اک واری جاؤ تے سہی۔ ٹھیک ہو گیا امی جی۔ ہاں جی، ماشاءاللہ، تے اللہ کیتا سالن تے ہویا کھلوتا باجی۔ ہاں جی، سالن ہویا کھلوتا، ہن میں وچ دال پاواں۔ نال میں آٹا وی گن لیا، میں چلو نال دے نالے آٹا وی گن لواں۔ تے ہن ایہہ تھوڑی جہی دیر وچ ہو جاسی، بھن کے تھلے لاہ۔ ہاں جی، ماشاءاللہ سالن تیار ہو گیا ہے، سالن بن گیا، نال میں روٹیاں لاندی پئی ہاں۔ ہاں جی۔ کسے میرے بھین بھائی کھانی ہووے جی، بسم اللہ، آ کے کھا سکدا۔ ہاں جی، تے ایہہ آہی ساڈی دوپہر the routine. اج تہاڈے نال دوپہر the routine share کیتی ہے۔ اج دا ولاگ ایتھے ختم کرنا ہے۔ انشاءاللہ العظیم اگر زندگی رہی تے فیر ملاقات ہوسی۔ خدا حافظ۔